اللہ اکبر اللہ اکبر کریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. دل کر صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی. او دل کر صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی. او میرا نبی ایڈا سونا تے کمالے دنیا میں جدی نہیں کوئی مسالے. او 14ویں دے چن پاویں لکھاں ہونا ایک پاسے نبی پاک جے کھلونا. روشنی چنا دی کٹھی ہوگی ہوننو پہنچنی ہو سکتی نبی دے سوننو. او دارمیانہ قد ہے سی نبی پاک دا دارمیانہ قد ہے سی نبی پاک دا مجلس وچ بیٹھا دوروں سی سے آپ دا. سونی تے پیاری صورت سی نبی پاک دی دوروں ویکھیاں سی ٹھاٹھا مار دی. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے کہ جو خالق مالک رازق خالق و مشکل کشا پورے جہان دا رب العالمین ہے. اللہ پاک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار بے حد و بے حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے. عزیز دوستو بزرگوں صاحبوں ساتھیوں عزیز بھائیوں اس مال کے حقیقی دا بے حد شکر ہے کہ جس خالق کائنات نے سانو آج عشاء دی نماز تو بعد اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی ہے. اللہ رب العالمین سے دعا ہے کہ اللہ پاک ساڈا اج دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڈے سارے واسطے ذریعہ نجات بنے. حضرات عزیز وقار میں اس وقت جو تواڈے سامنے مقام دی شان تلاوت کیتا ہے اے اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی پر رحمت پر حکمت کتاب دا دوسرا پارا اور سورہ دا نام سورہ بقرہ جس دے وچوں میں چند کلمے تساں آپ دے سامنے بیان کرن دی سعادت حاصل کیتی. اللہ رب العالمین نے انہاں کلمیاں دے اندر اپنے دو نبیاں دی دعا دا ذکر فرمایا ہے. ایک نبی دا نام سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اور دوسرے انہاں دے بیٹے سیدنا حضرت اسماعیل علیہ السلام نے. اللہ رب العالمین نے انہاں کلمیاں دے اندر انہاں دونوں باپ بیٹیاں دی دعا دا ذکر فرمایا ہے. جس وقت اللہ پاک نے اپنے محبوب نبی حضرت ابراہیم علیہ السلام کو حکم دیتا کہ اے میرے نبی ابراہیم میرا گھر یعنی بیت اللہ بنانا شروع کر دے. اللہ نے پیارے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کا گھر بنانا شروع کر دیتا اور انہاں دے نال حضرت اسماعیل علیہ السلام نے اللہ کا گھر بنانا شروع کر دیتا. جس وقت بیت اللہ کی تعمیر تکمیل تک پہنچ گئی اللہ تعالیٰ نے اپنے محبوب نبی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے میرے نبی اج مانگ میرے کو جو مانگے گا میں تینوں عطا کراں گا. اللہ نے نبی سیدنا ابراہیم علیہ السلام فرماتے ہیں اللہ سونیا مینوں کوئی مربع جائیداداں دی ضرورت نہیں مینوں زمین دی ضرورت نہیں. اللہ تعالیٰ فرماتے ہیں اے میرے نبی ابراہیم تو میرا گھر بنایا ہے اور میرا گھر بڑا خوبصورت بنایا ہے تے میں تینوں ان دی محنت ان دا معاوضہ تینوں عطا کرنا ہی کرنا ہے. تے اللہ دے پیارے پیغمبر سیدنا ابراہیم علیہ السلام نے جڑی پہلی دعا کی
اللہ تعالیٰ کا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا ربی جعل ھذا بلدن آمنا، ربی جعل ھذا بلدن آمنا، اے عرشاں والیا ربا اس شہر نو قیامت تک امن والا بنا دے۔ اللہ پاک فرماندے نے میرے پیارے نبی ابراہیم علیہ السلام میں تہاڈی دعا نو قبول کر لیا ہے۔ او کیڑا مکہ شہر ہے جس شہر دیاں قسماں عرش والا خدا کھا رہے ہیں۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا والتین والزیتون وطور سینین، اللہ فرما دینے والتین مینوں تین دی قسم، وزیتون اور فرمایا مینوں زیتون دی قسم، وطور سینین اور مینوں طور سینا پہاڑ دی قسم، اگے فرمایا وحاد البلد الامین اور مینوں مکے امن والے شہر دی قسم، اور اللہ دے پاک پیغمبر سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ جڑا بندہ صحیح نیت دے نال مکے اور مدینے دی سیر کر جاندا ہے، اللہ تمام دے سارے گناہ معاف کر دیندا ہے۔ او بابا شان ہے مکے مدینے دی، او بابا شان ہے مکے مدینے دی، جتھے تلیاں نے لگیاں یار دیاں، او کیا کہنا انہاں گلیاں دا جو ہر دم حمد کفار دیاں، او کیتی ابرے نے جد چڑھائی سی مولا چڑیاں دی فوج اڑائی سی، او چڑیاں ایسی گولی چلائی سی نس گئیاں نے فوجاں کفار دیاں۔ اور بابا جی سمسام رحمت اللہ علیہ نے مکے دی شان دے بڑے بڑے پیارے الفاظ لکھے نے، آندے نے اللہ شاید ہون میں تو تے آیا نہیں جانا، اللہ شاید ہون میں تو تے آیا نہیں جانا، زندہ دل بھی میں تو منایا نہیں جانا، جہازاں دا ہر جا بنایا نہیں جانا، اللہ شاید ہون میں تو ایتھے آیا نہیں جانا، اللہ تو سعودی حکومت نو اے اعلان کر دے مکے وچ رہن دے آسمان کر دے، اوے شربت سندر کس کم دائے پانی پین والا آبے زمزم دائے، اوے شربت سندر کس کم دائے پانی پین والا آبے زمزم دائے، اور ڈیو پیپسی کولے کس کم دے، ڈیو پیپسی کولے کس کم دے، کولر ٹوٹیاں منگاں میں زمزم دے، اور ڈیو پیپسی کولے کس کم دے، کولر ٹوٹیاں منگاں میں زمزم دے۔ اللہ پاک فرماندے نے میرے پیارے نبی ابراہیم میرے کو مانگو کی منگنا چاہنا، تے اللہ دے نبی فرماندے نے ربی جعل ھذا بلدن آمنا، اے عرشاں والیا ربا اس شہر نو قیامت تک امن والا بنا دے۔ اللہ پاک فرماندے نے میرے پیارے نبی ابراہیم میں تیری اے بھی دعا نو قبول کر لیا ہے، اور مانگو کی منگنا چاہنا ہے۔ اللہ دے پیارے نبی سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اگے بڑی پیاری دعا کی تھی، آندے نے وَرْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، اے عرشاں والا ربا اے تو دے رہن والے نو رزق عطا کری تے پھلاں دا عطا کری، او
مسلمان میرے نوجوان بھائیو اج او پن جڑا دنیا دے اندر کیتے ملے نہ ملے لیکن مکے اور مدینے اندر ضرور ملے گا کیونکہ اللہ دے نبی دی دعا ہے اللہ دے نبی فرماندے نے وارثک اخلاہ من الثمرات اے شام والے ربا اے تو دے رہن والے نو رزق عطا کری تے فلاں دا عطا کر دی اور اللہ پاک فرماندے نے میرے پیارے نبی ابراہیم میں تیری یہ بھی دعا قبول کر لئی اور مانگو کی منگنا چاہنا تے اگے اللہ دے نبی نے بڑی پیاری دعا کیتی ہے آندے نے ربنا واجعلنا مسلمین لک اے عرشاں والا ربا انہاں مسلماناں وچوں میری جماعت وچوں ایک جماعت قیامت تک مسلمان بنا کے رکھی اللہ دے نبی دی دعا تے غور کرنا اللہ دے نبی فرمانے ربنا واجعلنا مسلمین لک اے عرشاں والا ربا انہاں مسلماناں وچوں ایک جماعت قیامت تک مسلمان بنا کے رکھی اللہ پاک فرماتے ہیں میرے پیارے نبی ابراہیم میں تیری یہ بھی دعا کو قبول کر لے آئی اور مانگو کی منگنا چاہنا ہے اگلی دعا اللہ نے نبی نے بڑی پیاری کی تھی اگلے الفاظ سے غور فرمانا فرمایا ربنا تقبل منا انک انت السمیع العلیم اے اچھا والا ربا ساڑیاں غلطیاں پاسے نہ دیکھیں ساڑیاں غلطیاں کمزوریاں پاسے نہ دیکھیں ان میں ایمانداری نال بول کے جواب دینا کیا نبی غلطی کر دینے بول کے جواب دو نبی غلطی کر دینے نبی تا غلطیاں تو پاک ہوندے نے پھر کیوں اللہ پاک نے اپنے پیارے پیغمبر علیہ السلام دی زبان مبارک جو لفظ نکلن دی اجازت دیتی کیونکہ اللہ پاک کو پتا سی نا کہ میرے آخر زمان پیغمبر نبی دی امت بڑی گنہگار ہوئے گی بڑی سیاکار ہوئے گی تو جنہوں میرے کو آگے منگے گی نا تے جڑے انداز نال نبی میرے کو منگ دینے اسے انداز نال منگے گی تے میں اپنے نبی دی امت دا بیڑا پار کر دیواں گا اللہ دے نبی فرمانے ہیں ربنا تقبل منا انک انت السمیع العلیم اے اچھا والا ربا ساڑیاں کمیاں پاسے نہ ویکھیں بلکہ رحمتی نظر نوچ کے ساڑیاں دعاواں نو قبول فرما دعاواں کون قبول کرتا ہے اللہ تے اسی دعاواں کیندے اگے کرنیاں نے اللہ کیونکہ اللہ دے نبی علیہ السلام اللہ کو دعا کر دے گئے نے اور اسی بھی اللہ کو دعا کرنیاں نے اللہ دے نبی فرمانے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم اے اچھا والا ربا ساڑیاں غلطیاں پاسے نہ ویکھیں بلکہ رحمتی نظر نوچ کے ساڑیاں دعاواں نو قبول فرما اور پھر مسلمان میرے بھائیو اللہ پاک نے انہاں دیاں دعاواں نو قبول کیتا اے اللہ دے نبی علیہ السلام تمہید ہی بن رہے سن اصل دعا جڑی کیتی ان ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ دے نبی فرماتے ہیں ربنا اے میرے رب جی وابعث بھیج دے فیہم انہاں وچوں منہم انہاں دیاں جاناں دے وچوں رسولن ایک رسول تے آگے کرے دین یتلو علیہم آیاتک جڑیاں نام تیریاں آیتاں پڑھ کے سناوے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور جڑیاں نام کتاب و حکمت دی تعلیم دے وَيُزَكِّيهِمْ اللہ جڑا انہاں نو پاک کرے او پلیت سن مکے والے پلیت سن اور پھر اللہ دے نبی علیہ السلام نے کیوں یہ لفظ کیا ہے کیونکہ وہ لوگ اللہ تو علاوہ ہوراں نو پوجدے سن بتاں نو پوجدے سن تے جڑا بندہ اللہ تو علاوہ کسی اور نو پوجے وہ بندہ مشرک ہے اللہ دا قرآن کہندا ہے
اللہ فرمانے نے ان الشرک ظلم عظیم، شرک بڑا بڑا ظلم ہے۔ اور اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، فرمایا قالا اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن قُطِعْتَ حُرِّكْتَ وَلَا تَتْرَكُ الصَّلَاةَ مَكْتُوبًا مُتَعَمِّدًا۔ اللہ دے نبی اپنے ایک صحابی نو کہہ رہے ہیں، اے میرے پیارے صحابی دا نام حضرت ابو درداء کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دے نبی کہہ رہے ہیں، اے میرے پیارے صحابی، اگر تو ماریا جائیں تو کٹیا جائیں، چاہے تیرے جسم دا قیمہ کر دیتا جائے، لیکن اللہ تشرک باللہ، اللہ پاک دی ذات نال شرک نہیں کرنا، کیونکہ شرک بہت بڑا ظلم ہے۔ کہ اللہ دے نبی سیدنا ابراہیم علیہ السلام فرما رہے ہیں وَيُزَكِّيهِمْ اِرْشَا وَعَلَى الرَّبَّانِ، اس میرے رب جی جڑا انہوں آ کے پاک کرے، اِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ وہی اللہ دے نبی علیہ السلام نے اللہ رب العالمین نے اس تو پہلے عالم روا دے اندر بھی اپنے نبی دا ذکر فرمایا، اور بابا جی سمسام رحمت اللہ علیہ نے انہیں تعالیٰ بڑے پیارے انداز میں ترجمہ کیتا ہے، آدھے نے کاف کن دیاں منزلہ یہ پہلی آسان تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، تے مٹی آدم دی اودوں اجے ہوئی سی، تے آیا سارے جہان دا چن بن کے، جی وچ بائبل پیش ہوئی سی، تے سنسام رب اس زمین نو پاک لائے، جڑی مدتاں دی اگے ہوئی سی۔ اللہ رب العالمین سے دعا ہے جو سنا سنایا اللہ تعالیٰ عملی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ سانو پاک پیغمبر علیہ السلام دی شان مقام عرفت بلندی سمجھن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ سانو انہاں دے نقش قدم دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین، ونآخر دعوانا الحمدللہ رب العالمین۔